کسی نہ کسی یتیم کو بہ کے پوچھو باپ کی ہوندا بچہ اپنے باپ نہ بازار چ گزر جاوے نا تے بچے نو بازار چ گزر دے ابو دی انگلی پکڑ کے انج لگدا جویں سارا بازار ہی میرا کیونکہ میرا ابو میرے نال ہے میرے ابو نے مینوں سارا کچھ لے دینا کوئی بچے نو تھپڑ مارے نا تے بچہ پہلی آواز پتہ کی ہوندی میں اپنے ابو نو دساں گا تے جے یتیم نو کوئی مارے نا تے او تے اے بھی نہیں کہہ سکدا میں ابو نو دساں گا کیونکہ دا باپ کوئی سر تے باپ دا سایہ ہونا بہت بڑی بات ہے۔ میرے ایک دوست دے ابو فوت ہوئے میں تعزیت واسطے گیا جی کہنے لگے کیسی صاحب رب کعبہ دی قسم انج لگدا جے میں آسمان تو علاوہ میرے سر تے اج سایہ ہی کوئی نہیں باپ ٹرتن تے انج لگدا جے میں سامان تو علاوہ سر تے سایہ کوئی نہیں گیا انہاں دی قدر کرو نہیں تے پوچھو نا انہاں کول جنہاں دے ٹر گئے انہاں نوں پوچھو باپ کی ہوندا ماں کی ہوندی ہے میری ملت دے نوجوانوں عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں مرتے ماں پریم کے دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے محمد بخشاؤ